عزیزان من 18 ذوالحج سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دیہڑا وے تے او جاننے آ جس دن آپ نو شہید کیتا گیا اس دن دے بارے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے کی فرمایا سی۔ اس حدیث نو امام طبرانی نے اور دیگر محدثین نے بیان کیتا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ لجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑے دن میرے عثمان نو شہید کیتا جائے گا اس دن آسمانہ دے فرشتے میرے عثمان تے درود بھیجن گے، یعنی میرے عثمان دے درجات بلندی دے رہی دعا و استغفار کرن گے۔ عزیزان من اے سن عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہاں نو رب تعالی نے شان عطا کی، مقام و مرتبہ عطا کیتا، تے پھر سن چاہیے نا کہ 18 ذوالحج دے دیہاڑے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا قدم دلوایا جائے۔ یار کی پتہ ہے اللہ تبارک و تعالی انہاں دے صدقہ ساڈا بھی شمار اپنے پسندیدہ بندیاں دے اندر فرما لوے۔